شرف کلابا پپلا سلامی والی زہر سار پرستی علی جناب سردار خان امیر اعظم خان رئیس اعظم پپلا سلامی والی پریزیڈنٹ کلام مالک محمد بخش اترا صاحب رئیس صاحب جنڈو مرحوم اللہ تعالی مرحوم نو جنت نصیب کرے سواران سواران جناب حاجی راجہ محمد امجد صاحب ایم ڈی کے سی ہوٹل جیلم پور سرگودا راجہ صاحب دے نام دے دوڑا نالا پہلا سوار سوار دوڑ رہے ہیں جناب خان محمد حبت خان اشرف خیل آف ڈیلی نامدار ضلع بکر ماشاءاللہ خان بجات اللہ خان نمبر دا انتظار بھائی سامنے بہو دے مہمان موجود ہیں اس علاقہ دی عوام مہمانہ دی عزت کرنا مقامی لوگاں دا فرض اگر طبیعت خوش زوردار تالیاں چار نمبر جی لکھو حبت خان کامیاب سوار ہم جناب راجہ محمد امجد صاحب راجہ قیصر محمود صاحب راجہ ساقب محمود صاحب پیئر سٹیل دنال دو سوار اکٹھے آ رہے جی زندہ باد راجہ محمد آصف صاحب ذرا توجہ راجہ محمد امجد صاحب راجہ دا پیار بھائی دونے راجے کامیاب اگر طبیعت خوش تالیاں شکریہ دا کر دیا جناب محترم راجہ عدیل صاحب اونہ دی طرف جناب راجہ دے پیار دے چھے دوڑن دے پانچ سر پیڑا اس کلاب دے آخری سوار حاجی راجہ محمد امجد صاحب اونہ دے بھائی گھوڑا تاردان جناب راجہ محمد عاشق ایم ڈی کے سی ہوٹل جیلم پور سرگودا جی راجہ صاحب بسم اللہ گھوڑا تارزان اتو نمبر گنا دا شان عباس صداد نزباز کلام آف کوٹ احمد یار دلا چنی ووٹ سوار سیمان سرے دے ابو جی آیا جی راجہ محمد عاشق گھوڑا تارزان زندہ باد ویری گوڑا جی اور راجہ جی بھائی راجہ دی کامیابی بیلا بھی راجیہ دا اگر طبیعت خوش زوردار تالیاں چودری محمد بلال کشمیری صاحب بہت مہربانی سر پر آستے اللہ میلا راجیہ